قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى جڑا میری یاد ترو گردانی کرے سی منہ مڑے سی میں قیامت علی نہار کو اندھا کر کے اٹھے سا جڑے ویلے اندھا کر کے اٹھے سا قال رب لما حشرتنی اعمی وقد كنت بصیرا او اندھا اکسی اللہ تائیں میں کو اندھا بنا کے کیوں اٹھائے حالانکہ میں تا دنیا وچ دے داوی ہم تے میری نظر بھی ٹھیک ہے کالا کذالک آتتک آیاتنا فنسیتہا وکذالک اليوم تنسا اللہ جواب دے سی دیکھوں میں اندھا کر کے ہی واسطے اٹھائے تو دنیا وچ میجا ایتاں بھول گیا ہمیں اج میں دیکھوں بھول گیا سامعین مکرم اے 16ویں سپارے وچوں سورۃ طٰہٰ جمع ترے ایتاں پڑھن کوئی ڈائجسٹ نہیں کوئی میاں اخبار دا تراشا نہیں حکایت نہیں روایت نہیں قرآن جائتائن یعنی کہ کچھ لوگ حسن جڑے قبراں وچوں اٹھسن اندھے تھی کہ اٹھسن جڑے ویلے آیتان نادل تھن میرے لجپال با کمال آمنہ دلال نبی رومن پائے گے جڑے ویلے حضور رومن ہا صحابہ کرام بے چین تھی ویندے ہن کیونکہ فطرت استاد روے شاگرد برداشت نہیں کر سکدا پیر صاحب روے مرید برداشت نہیں کر سکدے پیو روے اولاد برداشت نہیں کر سکدی صحابہ کیویں برداشت کرن ہا جنہ در گھر زر سارا نبی دے قدماں تے نچھاور کیتا جڑے ویلے ایتاں اتریاں میرے لجپال نبی رومن لگ گئے حضرت معاذ بن جبل فرمیندن میں اٹھی کھڑا میں ڈٹھائے کتھیں صدیق روندا بیٹھے کتھیں فاروق اعظم روندا بیٹھے کتھیں ذوالنورین روندا بیٹھے کتھیں مولا کائنات نیر وہندا بیٹھے کئی اکھ نہیں جڑی نہ روے ہا میں عرض کی یا رسول اللہ یا حبیب اللہ کیا سارے لوگ اندھے تھی کہ اٹھسن میرا لجپال نبی فرمیندے وہ میرے غلامو جڑے نیک لوگ ہوسن او اندھے تھی کہ نہ اٹھسن او تا سونے عملے نال اٹھسن انہیں کو رب دی رحمت سدیں دی ہو سی صحابہ تساں تا روندے وے اندھے تھی من کو اگا سنو معاذ بن جبل فرمے دنسا کہ یا رسول اللہ فرماؤ ہا میرے لجپال نبی با کمال نبی فرمائے کچھ لوگ جڑے اندھے تھی کہ اٹھسن روندا ہی واسطے ہاں میرے غلاموں کچھ لوگ میری امت دے ایسے بھی ہیں جڑے اندھے بھی تھی کہ اٹھسن تے گنگے بھی تھی کہ اٹھسن اسا رو کے آکھا یا رسول اللہ یا حبیب اللہ اے اندھے بھی ہیں گنگے بھی ہیں انہیں دا قصور کہڑا ہے میرا لجپال با کمال آمنہ دلال نبی فرمائے دے معاذ بن جبل انہیں دا قصور ہوئے ہا دنیا وچ ظلم دے دے ہن چپ کر ویندے ہن کانڈ کر ویندے ہن ظلم تھیندا پیا ہوئے ہا نہ رکیندے ہن نہ ہاتھ نال رکیندے ہن نہ زبان نال رکیندے ہن ہی واسطے اللہ پاک
پاک نے انہاں کو سزا دیون شروع کر دیتی ہے تسا اکھی ہن ظلم ڈٹھا روکیا نہ ہاوے تسا ظلم سنیا مگر تسا وال بھی چپ کر گئے ہاوے جویں تسا سنیا ہی کہنی گھنو اڑتوا کو سزا ملن شروع تھی گئی ہے وَمَاد بن جبل بیاوی ایک گرہو میری امت داسی میں کہ یا رسول اللہ یا حبیب اللہ او کیویں اٹھسن میرا نبی رو کے فرمے دے او باندر دی صورت وچ ہوسن دنیا وچ موئے ہن انسان ہن اج اٹھن تا باندر دی صورت وچ اٹھن صحابہ کرام عرض کرندن یا رسول اللہ یا حبیب اللہ انہیں دا کیڑا قصور ہے میرے لجپال نبی فرمایا اے چگل خور ہن اے جٹھا بانے ہن چگلیاں کریں دے ہن اے جٹھا باندے ہن لوگاں دے گھی پر لہیں دے ہن اے جٹھا باندے ہن لوگاں دے گلے کریں دے ہن انہیں دی زبان گلے وچ رہندی ہے چگل خوری وچ رہندی ہے غیبت وچ رکدی نہ ہے آقا سب سمجھ آ گئی ہے کچھ لوگ اٹھسن اندھے بھی ہو سن سے گنگے بھی ہو سن او ظلم دیکھ کے چپ کر وینے ہن بیا گرو ہو سی باندر دی صورت جڑسی آقا سب سمجھ آ گئی ہے او چگل خوری کریں دے ہن آقا بیا کیڑا گرو ہے میرا لجپال با کمال بے مثال نبی فرمے دے وماد بن جبل کچھ میری امت گرو ایسے ہو سن جڑے خنزیر دی شکل جوسن اسا والا رومن پہ گیا ہے سونا دے میرے غلام ہو دنیا وچ ہن تا انسان ہن اج اٹھن تا خنزیر بن کے اٹھ دے پن اسا کہ یا رسول اللہ او محجبینا حسینہ دا حسینہ رحمت للعالمین جڑے خنزیر بن کے اٹھ دے پن کونن سونے نبی فرمایا اے او ظالم ہیں جڑے سود کھاندے ہن سود دا کاروبار کرے دے ہن اللہ اکبر کبیرہ و میں قربان تھی ونیا اے احوال آخرت کتابی و امام جلال الدین سیوطی دی اندے وچوں میں پڑھدا بیٹھا انہاں حوالہ دیتے مشکات شریف دا مسند امام احمد دا کنز الامال دا اللہ اکبر صحابہ دن یا رسول اللہ یا حبیب اللہ سمجھ آ گئی ہے اے خنزیر دی شکل جڑے اٹھن سود کھاندے ہن بے کونن سونا لجپال با کمال بے مثال نبی فرمے دے کچھ لوگ ایسے ہو سن جنہ دے نک وچ نکیل سٹی ہوئی ہو سی جی میں بیل دے نک وچ جٹ کسان نکیل سٹیں دے او جیسے بیل کے ناک میں نکیل کسان فارمر ڈالتا ہے جہاں مرضی آئے لے جاتا ہے او جنہیں رچ دے نک وچ نکیل دا مالک سٹیں دے او میرا اللہ معافی میرا کریم اللہ معافی میرا رحمان اللہ معافی اللہ میری زبان وچ اثر عطا فرما جڑے روزانہ سنتے نے کو عمل دی توفیق عطا فرما میرا اللہ انہاں دے وسیلے نال میں گناہگار دی بخشش فرما جا جڑے تبلیغ وچ حصہ پینن انہاں تے رحمت فرما جا جڑے میرے پیغام کو اگا پہنچینن شیئر کرن اللہ انہاں کو بھی ریاکاری کنے محفوظ فرما میں کو بھی محفوظ فرما سونا نبی فرمے دے انہاں دے نک وچ نکیل ہو سی یا رسول اللہ یا حبیب اللہ انہاں دا جرم کیڑا ہے سونے نبی فرمے دے وہ میرے غلاموں انہاں دا جرم اے ہا اے لوگیں کو تانے دے دے ہن اے عالم ہن تا جاہل کو تانے دینے ہن اے امیر ہن تا غریبیں کو تانے دے دے ہن اے سونے ہن تا کچھ کتانے دیندے ہن اے محلے وچ راندے ہن تا نکے مکانے والے کتانے دیندے ہن اج اللہ سبحانہ و تعالی نے
انہیں کو سزا اے دیتی ہے انہاں دی نگ وچ نکیل پئی ہے اور فرشتے انہیں کو جہنم گھدی ویندن معاذ بن جبل دے یا رسول اللہ یا حبیب اللہ سچ سمجھ آ گئی ہے جڑے لوگ کو تانے دے ون اور رچ وانگو اپسن انہاں دے نگاں وچ نکیل ہو سی جنہاں دی شکل خنزیر نال ہو سی اور سود کھاندے ہو سن چغل خور باندر دی صورت اپسن اندھے گنگے ہو سن جڑے ظلم دے کے چپ کر ویسن آ فرمیندن اگامی سنو و میرے غلامو صحابہ کرام فرمیندن لسا حضور کو روندہ ڈٹھے زہرا دا بابا فرمیندے کچھ لوگ ایسے ہو سن جنہیں دے منہ وچوں پیپ نکل دی پئی ہو سی زبانہ لڑکیاں ہویا ہو سن انہیں دے جسم وچوں اتنا بدبو ہو سی لوگ تنگ تھی ویسن صحابہ کرام ادن یا رسول اللہ یا حبیب اللہ ایک کون لوگ جنہیں جا زبانے وچوں پیپ نکل دی پئی ہیں دل جنہیں دی بدبو اتنا ہے کہ لوگ تنگ ہیں میرا نبی فرمائیں دے میری امت دے او علماء سو ہو سن جڑے آپ عمل نہ کرے سن لوگے کو عمل کرن دا نصیحتاں دے سن دوجھا قسم دے او جج ہو سن جنہ دا کلم وکدا ہو سی جڑے اپنے کلم ویچ کے کاکل نال رل ویسن غریب کو نقصان پوچھے سن مہربانی فرماؤ چاہ سونے لجپال نبی دے غلامو ای پرفتن دور وچ عمل کرن دی کوشش کرو اللہ سبحانہ وتعالی توڑے میرے اتے رحمت فرماوے اللہ کرے اندھے تھی کہ نہ اٹھو اللہ سیاں سب باندر دی صورت نہ اٹھاوی اللہ باقا سب خندیر دی شکل نہ اٹھاوی اللہ ساڑے ڈک وچ نکیل نہ ہوئے اللہ ساندھے تے گنگے تھی کہ نہ اٹھو اللہ ساڑے منہ وچوں پیپ نہ ہوئے ساڑی زبان نکلی ہوئی نہ ہوئے اللہ ساڑے اتے رحمت فرما میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں